آئے رب العالمين والعاقبة للمتقين والصلاة فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جنة نكيدا إجازة دين دي پڑھئے صلاة والسلام عليك يا جنة دنيا دارا واسطے زبان رکھئے بے شک کٹ کے کتن پا دیو فیدا کوئی نہیں جنة محبوب واسطے رکھئے پڑھئے صلاة والسلام عليك يا جنة عمران دا نارا مارنا ہے انہاں او مبارک ہوئے جنہ اسنین دنان تے پڑھ دیا یا درود شرم نہیں ہوں دی پڑھئے سلام تو سلام علیکہ یا جنہ گال کٹ دیا شرم ہوں دی آمنا دلال تے درود پڑھ دیا وہ شرم آن دا نہیں واج گج کے پڑھیا کر بابا آن دا ہوں دا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا اے عقیدہ ساڈا ہے پڑ صلاۃ و سلام علیک خدا سانو بکھا دے وے اسلم صاحب جڑے تبان والے حضور سرکار مہربانی فرمان گے کدی تمہ کاوے گا حضور دے روزے نو سامنے بہ کے اساں وی بول کے آکھاں گے خدا سانو وکھا دے وے روزہ کملی والے دا رنگ دا باوے کالا سی بختاں والا سی جنے رج رج کے تکیا ہے چہرہ کملی والے دا کیڑا چہرہ اللہ دا قرآن پڑھ اللہ فرماندا ودوہا گل پہ ہوندی ہے تاں میں آنا وا جنے رج رج کے تکیا ہے چہرہ کملی والے دا کیڑا چہرہ کیویں گل پہ کر دے ہو کیویں دی گل کر رہے ہو میں کہ گل ہی ہے اے او چہرہ ہے جڑا آسمان ال اٹھدا ہے اللہ فرماندا قد نرا تقلب وجهک فی السماء فلنولینک قبلۃ ترداها سونیا جدے دل کر دے مو کر لے اللہ قبلہ اودے بنا دےوے گا میں بیلیا نوا جنے رج رج کے تکیا ہے چہرہ کملی والے دا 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 دا
اللہ تبارک و تعالی دی حمد اور ثنا تو بعد کریم کائنات دی بارگاہ دے اندر درود دا نذرانہ پیش کرنے تو بعد دعا ہے کہ اللہ تعالی مینو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو سن کے ساریاں نوں اس دے اُتے عمل دی توفیق عطا فرمائے اللہ تعالی جنہ بھائیاں نے محفل کرائی ہے اللہ انہاں نوں دار عین دی آزاد عطا فرمائے ایک ایک دا نام لیندے ٹائم کافی ہو جانا میں مختصر جی وقت دے اندر بھائی شفقت صاحب نے حکم فرمایا بھائی تسی نعت ران دے تسی انہاں نوں تھوڑا آواز سنا دیو اسی تاں الحمدللہ صدقہ مرشد کریم دے نالین دا صدقہ حضور دی آل دا آل راؤنڈر پلیئر آں جتے کوئی آکھے اُتے ہی اسی کھیڈ لینے آں نعت کوئی آکھے تے نعت بھی پڑھ لئی دی تقریر کوئی آکھے تے تقریر بھی سنا لئی دی اے میرا کمال نہیں اے آل امام جعفر صادق دا کمال ہے جنہ دی اسی درگاہ تے نوکر آنا اے انہ دا کمال ہے میرا کمال کوئی نہیں اللہ قرآن کریم دے اندر فرماندا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد سونیا تو مکے ہوویں تے رب نو مکہ پیارا لگدا ہے سونیا تسی مدینے جاؤ تے رب نو مدینہ پیارا لگدا ہے کیونکہ میرے شیخ کامل آپ کل مدینہ شریف تو اور مکہ شریف تو واپس آئے ہیں آپ عمرہ شریف کر کے کل واپس آئے ہیں او بھائیو کتنے بخت والے لوگ ہوندے نے جڑے محبوب دے دور دے اندر محبوب دی زیارت کرتے رہے ہونے نے تے جڑے اج وی حضور دے روزے تے ٹر جاندے نے بزرگ فرماندے نے کہ ای سمجھنا اسی حضور دا روزہ نہیں اسی حضور تو تک کے آئے ہیں بھائی او بڑا مقدرہ والا ہوندا ہے کعبے تے پہلی نظر جاوے تے بزرگ فرماندے نے علماء فرماندے نے کہ بندہ جیڑی دعا منگے اوہی قبول ہو جاندی تے کعبے تے نظر پوندی تے زبان اونجی بند ہو جاندی اوتھے دعاواں نکلدی ہیں نہیں زبان ہی بند ہو جاندی ہے اوتھے رب تے رب دا رسول جاندا ہوندا دل دے اندر علماء بیٹھن میں علماء دا خادم ہاں او بھائیا مدینے اور مکے بندہ جدوں جاوے مکے تے سامنے جدوں نظر بندے دی پوندی ہے نا زبان بند ہو جاندی تے جڑی دل دے اندر کفیت ہوندی ہے او خدا جاندا ہے یا مصطفیٰ جاندے نے عزیزان دی وقار توجہ ہے محبت نہ بولو سبحان اللہ بھائی جیڑا مکے اور مدینے چلا جائے او کڈا بخت والا ہوندا ہے دعا کریے نا کہ اللہ سانوں سارے مدینے بلا لے عزیزان دی وقار بندے دی نظر کعبے تے پویں تے کعبے تے جدوں پہلی نظر پوندی ہے بندے دی زبان بند ہو جاندی ہے اعلی حضرت امام عاشق مولے آپ فرماندے نے کعبے نو بندہ تکے تے بندے دی حج ہوندی ہے تے جدوں کعبے تو پوچھئے اے کعبہ دس تیری حج کتے ہوندی ہے جڑا رحمت دا پرنالا لگا ہویا ہے اگر پنجابی دے اندر جملہ بولنا تے جڑا پڑھ چھا کعبے نو لگا ہے او حضور دے روزے نو سامنے اشارہ کرے آئے او حضور دے روزے نو سامنے اشارہ پیا کردا ہے او دنیا والا کعبے کولوں والا تسی میرے کول حج کرن آئے ہو میں دونوں دسنا وا منظوری مدینہ شریف توڑی میرے اعلی حضرت امام عاشق مولے آپ فرماندے نے غور سے سن تری دا غور سے سن تری دا کعبہ سے آتی اللہ حضرت آپ میں اللہ نے اللہ حضرت میار میں اللہ ہے اللہ حضرت کلام میں اللہ ہے اللہ حضرت نصب سے حسب میں اللہ ہے اللہ حضرت کیتا میں اللہ ہے اللہ حضرت ایمان میں اللہ ہے تیلی آج سمجھنا ہوئے ان میں اللہ یونہ پوندہ ہے تاوات
تو میرے امام اعلی علی حضرت امام عاشقاں آپ نے کمال دا جملہ بولیا، آپ فرما دے رہے حاجی عظمت لبھی ہے تو حضور دے صدقے نال لبھی ہے نا، حضرت عمر فرمایا نا کہ اے کالیا پتھرا میں تینوں تاں پہ چمنا تینوں مدینے والے چومیا آیا، حجر اسود نو مقام لبھا تے حضور دے صدقے نال ملیا ہے۔ آئے امتی جی اگر مقام لینا چاہنا ہے میں اپنے موضوع دی طرف آنا وا، میں گل نہیں دسنی سی جے کعبے نو مقام حضور دے صدقے نال ملدا ہے تین تے مینوں حضور دے وسیلے نال مقام ملنا ہے۔ حضور دی غلامی کر لے، آ حضور دی نوکری کر لئیے میرا بابا، میں ہر تقریر دے اندر اور ہر انداز دے اندر اپنے بابے دا ذکر کرنا وا۔ سلام ہے بابا تیری عظمت نو، خادم حسین حسین تا نہیں آ سکدے لیکن حسین دا خادم آ کے دنیا والیاں نو دس گیا ہے، او دنیا والا ایک وفا حضور نال کر کے مری، جب روح میرا پیران خاکی سے نکلے پھر روزے سے آواز آئی او میرا فقیر آیا، حضور نال اتنا پیار کر کے مر جامی کہ جب روح میرا پیران خاکی سے نکلے تو روزے سے آواز آئی او میرا فقیر آیا۔ قبر حضور ہی ہونا ہے نا، علماء تو سن دے رہندے پر قبر حضور ہونا ہے تے حضور نو منہ وکھان واسطے کچھ حضور دیاں سنتاں تے چلنا پونا ہے۔ جے اگر تیرے چہرے تے داڑھی ہوئی ہوئی حضور نے پہچان لینا میرا امتیاں آ گیا میرا نوکر آ گیا ہے۔ جملہ تھوڑا جا سخت دین لگا بیلیاں غصہ نہ کریں، شریعت دے منبر دے اُتے بیٹھا ہاں ڈنڈی ماراں گا تے حشر نو حضور مینوں پکڑن گے۔ جے اگر تیرے چہرے تے داڑھی ہوئی حضور نے سیان لینا میرا امتیاں آ گیا ہے، جے تیرا منہ چھلے ہویا لوور گا ہویا مڑ دس کدے جاوے گا حضور نے نہیں پہچان دا۔ خدا دا نائے سنت رسول نو روز نائی کلو منڈوا کے نار دے اندر سٹنا ہے، ناڑی دے اندر بہا دینا ہے۔ خدا دا خوف کیتا کر، کیا حضور سرکار نو جواب نہیں دینا دینا میری یا تو روز شیف کرا کے داڑی اپنی نالی دے اندر بہا دینا ہے، کیا آئی شرح لے دیں حضور نو کو نہیں تو مو بھی کہنا ہے۔ داڑی نال بندہ بڑا سونا لگتا ہے، داڑی مرد دی نشانی، کل میں کی کیتی داڑی مرد دی نشانی، اگلا ان جملہ میں کو نہیں بولو محبت نہ بولو سبحان اللہ۔ بیلیا گالے وے جن دی نسبت مدینے نال ہو جاوے او بندہ بڑا اونچا ہو جاندا ہے، جن دی مدینے والے نال ہو جاوے اللہ اللہ میں قربان جاواں او میرے بھائیو مدینہ شریف جڑا بندہ مدینے ٹر جائے مدینے والے دا نوکر ہو جائے اللہ اکبر کبیرہ۔ بیلیا اعظم چشتی نے کمال دا جملہ بولیا، جویں ہوا پہ چل دی ایویں اعظم چشتی کہندے نے نی ہوائے مدینے جان والی ہے میرا حضور تو سلام عرض کر دے۔ آپ فرمان نے دیس عرب دیئے ٹھنڈیے وائے تے کدی شاد کرے دل میں ہر دم تاگ جنا دی سانو
जिथे यार नलाया मेरा खुश मसे ओ नगरिया आजम वत्ती नि वजई तू नि सीनी नवाज अलबल दिल में खुश मसे ओ नगरिया आजम जिथे यार नलाया डेरा यार किसे दा दुनियादार होवे ना चारी साहब ओनू भी बड़ा प्यारा लगता है यार दुनियादार होवे तो उन्हें बड़ा प्यारा लगता हूं मैं गल खोलन नहीं लगा गल कोड वर्ल्ड की यार दोड़ा फोन आला होवे तो सारी रात जागदा रहना ते जेड़ा यार मदीने आला जिस कबर च भी होना ही ओंदे आस्ते किन्नी बेर जाके नमाज पढ़ी यार आखना मौलवी गल्लां डाडियां ने लेकिन गल हकीकत है भाई जिस यार वास्ते नारे तकबीर नारे रिसाल नारे तहकीक नारे हैदरी नारे गौसिया तशरीफ रखो जनाब तशरीफ आखिरी गल करके इजाजत चाहेंगे तशरीफ रखो अजीजा ने वकार जिस बंदे दी निस्बत हुजूर दे मदीने नाल हो जावे जिस बंदे दे दिल दे अंदर इश्क समा जावे ओ बंदा हुजूर सरकार दे रोजे ते जावे ते ओदे दिल दी कफियत के होंदी अजीजा ने वकार जेड़े बंदे दे दिल दे अंदर इश्क होवे ते इश्क डर वी ला देंदा इश्क खौफ ला देंदा अजीजा ने वकार अपने जुमले ने इख्तिताम दी तरफ लेंदे आया अपनी हुजूर सुल्तान बवार फाने सुल्तान ने तर्जमा फरमाया आप फरमाने ने दुनिया दा इश्क अंदर आ जावे डर तो ओवे ला जांदा है जिंदे अंदर मदीने वाले दा आ जावे ओ बंदे दा भी डर ला जांदा है आप फरमाने ने जिस दिल अंदर मियां साहब फरमाने ने जिस दिल अंदर इश्क समा जुमला वाले आए आप फरमान ने जद लग खुदी करे खुद नफसों तब तक रब ना पावे ओ शरत पना दे जाने नाई ते ना फकीर सदावे ओ मोया बाज ने कफनी सौदी एवें गल विच पावे ओ मैं कुर्बान ओ ना तो बाओ जेकर जो दे आई मर जावे ओ अल्लाह मेरी दुआडी हाजरी नु कबूल फरमाए वमा अलैना इल्ला अल बलागुल मुबीन तुहाडे सामने नैती वाजिब इहतराम पीरे तरीकत राहबरे शरीयत पीर सैयद अली रज़ा शाह साहब आप बयान फरमांदे ने उन्हां दा इस्तकबाल कीजिए नारा तकबीर नारा रिसालत नारा तहकीक नारा हैदरी उलमाए आले सुन्ना।